الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد جاءكم من الله نور وكتاب مبين صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين فقال الله تبارك وتعالى في كلام المجيد والفرقان الحميد في شأن حبيبه مخبرا وآمرا وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سارے حبابی کو سلام لجپال نبی کریم علیہ السلام دی حدیث پاک سنو ٹائم میں تھوڑا ہے حضور نے فرمایا جڑا بندہ میرے تے ایک باری درود پاک پڑھدا ہے اللہ ایک فرشتہ پیدا فرماتا ہے کی کردا ایک فرشتہ پیدا فرماتا ہے وہ بندے نے درود پڑھیا اللہ نے فرشتہ پیدا فرما دیتا اللہ نے جدو فرشتہ پیدا فرمایا اللہ نے ہن فرشتے نو حکم دیتا بھی تو رحمت دے سمندر دے وچ ڈبی مار رحمت دے سمندر دے وچ ڈبی مار فرشتہ جدو ڈبی ماردا ہے ڈبی مار کے باہر نکلدا ہے او دے پراں دے نالوں جڑا ایک ایک قطرہ رحمت دے پانی دا ڈگدا ہے اللہ پھر ایک ایک فرشتہ پیدا فرما دیتا ہے اللہ اے مسنوی شریف دے وچ مولانا روم علیہ رحمہ نے اے حدیث پاک لکھی حضور دی اللہ پھر ایک ایک فرشتہ پیدا فرما دے ہن او فرشتے جڑے نے اللہ دے حکم دا انتظار کرتے ہیں اللہ فرماندا ہے جڑے میرے بندے نے میرے نبی دی ذات تے درود پاک پڑھیا اللہ نے اے رحمت دے سمندر دے وچوں نکلیا ہویا جڑا فرشتہ ہے اے دے پراں دے نالوں جڑے قطرے ڈگے نے وہ قطریاں دے بدلے اللہ نے جڑا ایک ایک فرشتہ پیدا فرمایا ہے اللہ ہن انہاں فرشتیاں نو حکم فرماوندا ہے بھی جڑے میرے نبی دے امتی نے میرے نبی دی ذات تے درود پاک پڑھیا ہے تسی اج تو لے کے قیامت تک او دے واسطے بخشش دیاں دعاواں کرو یار چھوٹا ہے ذات بھی اسی درود پاک پڑھئے اسی درود پاک پڑھئے تے اللہ ساڑھے تے انیاں کرم نوازیاں فرما دے پڑھو ذرا صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين
شان بکرا دن مہینے سادہ شان بکرا دن مہینے سالدہ ہونے سے سارے نے رل کے پڑھنا چل چڑھیا مینا دے لالدہ چل چڑھیا مینا دے لالدہ چل چڑھیا دس کے حجرت نو بنانا ہے محبوب کیا اے حجرہ بنا مولا میری جان دو جہاں لگ جانو دے کبھی میں بولا کبھی تو بولے جب تو بولے جب میں بولا جب تو بولے جب میں بولا جب میں بولا جب تو بولے ساڑھے کو بھی کو زبانوں میں چل چڑھیا ملا دے لالدہ چل چڑھیا اللہ رب العالمین بھی حمد و ثنا بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شفیع الرضا امام الرسول امام الصبر نبی اکرم شفیع معظم تاجدار بدہا سرور کائنات حاملہ دل اختجگر عبداللہ دے چانن تکھے دے سجن مالک کل رسول کل حبیب کبریا احمد مجتبہ جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی بارگاہ عالیہ کے اندر ہدیہ درود و سلام نذرانہ پیش کرنے کے بعد میری نہایتی ودب احترام عزیز سے بزرگوں آج دی پروقار بزم جشن عید میلاد النبی صلی اللہ تعالی علیہ وسلم یہ حوالے نال سلار والے کے اندر انعقاد پذیر محمد خرم شہزاد صاحب عمر کھوکر صاحب طیب رضا صاحب محسن رضا کھوکر صاحب امین مغل صاحب مجاہد حسین صاحب اور بابا جی زکا اللہ صاحب ناشتے والے انہوں نے بڑی محبت دنال اس بزم نے سجایا ہے دعا ہے اللہ رب العالمین اس محفل نو اس بزم پاک نو سونا رب کائنات اپنی بارگاہ اقدس سے اندر شرف قبولیت عطا فرمائے اور سونا رب ذوالجلال
سانو تمام نو سن کے اس سے عمل پیرا ہونے دی توفیق نصیب فرمائے۔ اللہ رب العالمین نے فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین، فرمایا تحقیق جاءکم من اللہ آیا اللہ دے ویلوں نور اور ایک روشن کتاب۔ علماء کرام مفسرین کرام حتیٰ کہ الحمدللہ اس آیت کریمہ دی تفسیر شریف بھی پڑھی ہے، میری لائبریری کے اندر موجود ہے۔ علماء کرام فرماؤندے نے، محدثین مفسرین فرماؤندے نے، قصہ مختصر ہے کہ نور تو مراد نور مصطفیٰ ہے، نور تو مراد نور مصطفیٰ ہے، اور کتاب قرآن پاک۔ اللہ رب العالمین نے لجپال نبی کریم علیہ السلام دے نور پاک کو تخلیق فرمایا، تخلیق فرما کے اللہ نے اپنے نبی دے نور تو کل کائنات سجائی۔ میں آج دی گل نہیں کرنی کہ تسا میں جناب محترم آج لجپال نبی کریم علیہ السلام دا میلاد مناونے صحابہ اکرام دی بھی گل نہیں کرنی، تابعین دی بھی گل نہیں کرنی، ولیاں دی گل بھی نہیں کرنی، نبیاں دی گل بھی نہیں کرنی۔ لجپال نبی کریم علیہ السلام آپ دنیا دے وچ تشریف لے کے آئے، آپ دے دنیا داری دے وچ ظاہر ہون تو پہلے رب نے میلاد منایا ہے کہ ہمیشہ واسطے ایک گل ذہن نشین فرما لو کہ گھر دے وچ بچہ ہوے 2-4 سال دا، 8 سال دا، 10 سال دا، 12 سال دا، 15 سال دا، 18 سال دا، 20 سال دا، 25 سال دا نوجوان ہوے، بابا ہوے 50 سال دا۔ تساں اے دسو بھی او گھر دے وچ جڑا 25 سال دا نوجوان ہے او دی زیادہ منینی ہے کہ جڑا 50 سال دا بابا ہے او دی بہت منینی ہے؟ میں پنجابی جی مثال دے کے تے آپ حضرات دے ذہن دے اندر کو گل پانا چاہنا، اگر کوئی بندہ ساڈے کول سوال کرے، او پوچھے، او آکھے بھئی تساں میلاد مناؤندے جے، تساں گل کردے جے صحابہ اکرام علیہم رضوان دی، اے دے تو پہلے دسو یا سانو ثابت کر کے دسو بھی حضور دا میلاد انہوں نے کیویں منایا۔ اسی یہ آخنا ہے بھی جڑا بندہ سوال کر رہا ہے اساں انہوں یہ آخنا ہے بھی نہ تو ساں نہ میں ساں، نہ زمین سی نہ آسمان سی، نہ ہوا سی نہ اگ سی نہ پانی سی، نہ نبی سن نہ رسول سن، نہ جناب دنیا داری دے وچ کوئی چیز اللہ نے تخلیق نہیں فرمائی، حتیٰ کہ اللہ نے فرشتے بھی اجے تک دنیا داری دے وچ نہیں بنا کے بھیجے۔ اللہ نے سب تو پہلے جڑی چیز کی تخلیق فرمائی او اللہ رب العالمین نے اپنے نور دے وچوں اپنے نبی دے نور نو پیدا فرمایا۔ گل پھر سن لینا، تواڈے وچ پڑھے لکھے نوجوان بیٹھے، اللہ نے اپنے نور دے وچوں
اللہ دے اپنے نبی دے نور نو پیدا فرمایا. نبی دے نور نو پیدا فرمان تو بعد اللہ رب العالمین نے اپنے نبی دے نور دے وچوں کل کائنات دی تخلیق فرمائی. یہ بھی تانوں میں وانڈ دسنا. اللہ رب العالمین نے سب تو پہلے جبریل علیہ السلام نے بھیجیا. جبریلہ عرض کیتی الہ العالمین حکم ہوئے. اے فرشتیاں دی تخلیق تو بعد جدوں اللہ اپنے نبی دے جسم پاک نو اللہ بنان لگا. تسی ذرا اگر سارے بیلی میرے لئے توجہ کرو نا تو یقین فرماؤ بھی میرے پیسے جڑے نے وہ بھی پورے ہو جانے نے. پیسے کھڑے پورے ہو رہے نے. میرا خیال بھی 3-4 دن ہو گئے نے. ایک کتاب منگوائی ہے میں, وہ کتاب آئی ہے 12,000 روپے دی. وہ کتاب دے وچوں سب تو پہلا جڑا جناب موضوع لایا ہے وہ موضوع لایا نور. اور وہ سب تو پہلے آپ حضرات دی بارگاہ وچ پیش کر رہے ہیں. تے میرا ذہن ہے بھی میں جناب جڑا موضوع آپ حضرات دے کو لے کے آیا ہاں تسی تھوڑی جی توجہ فرماؤ. میرے آن دی تھکاوٹ بھی پوری ہو جانی اور میری جڑی کتاب ہے وہ کتاب دے پیسے بھی پورے ہو جانے. توڑے پیسے دینا نہیں, یہ لالچ نہیں ہے. اللہ معافی دے, ایسا لالچ نہیں کدے رکھیا. لجپال نبی کریم علیہ السلام آپ دے جناب محترم جسم مبارک نو اللہ نے بنانا چاہیا. اللہ نے فرمایا جبریلہ زمین تے جا. اللہ کی کرا, اللہ نے فرمایا جتھے زمین تے تینوں مٹی چنگی لگ دیئے اتھوں مٹی چک کے تے لیا. انہوں جدو تو چک کے لیامیں گا اس مٹی دے نال میں اپنے سونے نبی دے جسم نو پیدا فرماوا. گل سمجھ آ رہی ہے. اگے وہ انشاءاللہ مزے والا کم بھی ہوتا ہے, لیکن میں یہ آنا بھی تھوڑی جی گل جڑی ہے کو پلے بھی تو پوے نا. راتی سویرے نہ ہوے بازار ٹریا جاندا یہ ہوے بھی ہاں جی راتی محفل کروائی کیسا ہویا بیان تے تسی آکھو واہ واہ جی چس آ گیا. انہاں نے کی چس آئی نہیں جی شیراں والی تے تس کر چھڈی. شیر جڑے نے او جناب اے نعت خان حضرات کادے واسطے بیٹھے نے جڑے نقیب نے, اے شیر تھوڑے سناؤندے. عالم دین دا کم ہوتا ہے بھی او علم جڑا ہے, علم دا جڑا نور ہے او عوام دے وچ تقسیم کرے. گل وچ شک تے نہیں. اللہ نے کی فرمایا جبریل گل ہی بھول گئے. مٹی لے کے آ, او مٹی دے نال کی کرنا ہے, میں اپنے سونے نبی دے جسم اطہر نو پیدا فرمایا. جدو جبریل علیہ السلام نے اللہ دا حکم سنیا تے جبریل علیہ السلام نے روح زمین تے ماری چاہتی. یہ بیان کون کر رہے ہیں؟ لجپال نبی کریم علیہ السلام صحابہ کرام علی رضوان دے درمیان بیٹھ کے حضور صلی اللہ تعالی علیہ وسلم ایک گل اپنے صحابہ نو سناؤندے پینے. کنوں سنا رہے ہیں؟ صحابہ نو سنا رہے ہیں. جبریل علیہ السلام نے جناب ماری زمین تے چاہتی. جدو زمین تے جبریل علیہ السلام نے چاہتی ماری تے زمین دے ٹکڑے دے وچوں ایک جگہ تو آواز آئی لبیک. یہ آواز آئی لبیک میں حاضر ہاں. ہون علماء فرماندے نے بھی جیڑے بندے دے جسم دے نال جیڑی مٹی لگی ہے بندہ جدوں مرے گا تے بندے نے جتوں اس بندے دے جسم دی مٹی چکی گئی ہے فرشتے چوک کے لگائے نے
جناب محترم جدو بندے نے مرنا ہے زمین تے اسے ٹکڑے تے اس بندے نے دفنایا جانا. گل سمجھ آ رہی؟ سمجھ آ رہی پہلی ہو پلے پہ رہی ہے. اچھا بندے نے جناب محترم فرشتہ نے مٹی چکی چک کے انسان ہوتا جناب محترم جسم کی تخلیق کی تھی. اللہ نے حکم کیتا, اللہ نے جناب محترم جب حکم دیتا روح دے وچ آ گئی. ایک علیحدہ موضوع ہے, روح آ گئی جناب محترم. ان فرشتہ نے جڑی مٹی چکی ہے جناب اے بندے دا بت بنیا ہے. بت بنن تو بعد بندہ جدوں 20 سال 30 سال 50 سال 60 سال 100 سال 200 سال 500 سال 1000 سال حتیٰ کہ 5000 سال بھی اگر دنیا داری دی بندہ زندگی بسر کرے, بسر کرن تو بعد جدوں بندے نے اے فانی جہان چھڑنا ہے, چھڑ کے جناب محترم جدوں اس بندے نو زمین کے اندر دفن کیتا جانا ہے تے فرشتہ نے زمین دے جڑے حصے تو جڑے ٹکڑے تو اس بندے دی مٹی چکی سی اس بندے نو دوبارہ اس جگہ تے دفن کیتا جانا. ہن جبریل علیہ السلام نے ویکھیا, تھوڑی جی توجہ میرے وال فرماؤنی, توجہ میرے وال. میں چاہ رہا بھی تواڈے پلے کو گل پوے تاکہ صبح اگر کوئی بندہ تواڈے کول پوچھے تسی کسے بندے نو دسن والے بنو. جناب جبریل علیہ السلام نے ویکھیا کدے وال کدے وال کدے وال بولو یار کدے وال کدے وال کدے وال جبریل علیہ السلام نے ویکھیا تسی بولو یار تاں سواد ہونا ہے. جبریل علیہ السلام نے کدے وال ویکھیا زمین لے. جبریل علیہ السلام نے ویکھیا کہ زمین دے وچوں آواز آئی لبیک. جیڑی جگہ تو لبیک دی آواز آئی اس جگہ دی مٹی بھی روشن سی. اس جگہ نو اس مقام نو جناب محترم خانہ کعبہ شریف بیت اللہ شریف آکھیا جاندا ہے. اس مقام نو بیت اللہ شریف آکھیا جاندا ہے. ہن جبریل علیہ السلام آئے, جبریل علیہ السلام نے خانہ کعبہ شریف کی جگہ تو مٹی چکی, مٹی چک کے جبریل علیہ السلام گئے جا کے جنتیاں نہراں دے وچ اس مٹی نو جناب محترم دھوتا, غسل دیتا. غسل دے کے جبریل علیہ السلام نے اس مٹی نو جناب محترم مشرق تو لے کے مغرب تک, مغرب تو لے کے مشرق تک, شمال تو لے کے جنوب تک, جنوب تو لے کے شمال تک, حتیٰ کہ جنت کی سیر کروائی. جبریل علیہ السلام نے سیر کروانے کے بعد او جبریل علیہ السلام نے مٹی رب کائنات کی بارگاہ کے اندر پیش کی. اس مٹی کے نال اللہ نے اپنے نبی ہن تواڈے ذہن دے وچ سوال اے ہونا ہے, ذہن دے وچ سوال اے ہونا ہے کہ اگر جبریل نے جی مٹی چکی ہے خانے کعبے والی جگہ تو, لجپال نبی کریم علیہ السلام آپ مدینے شریف دے وچ کیوں دفن ہوئے؟ گل دا سوال ہے کہ نہیں؟ بولو یار. میرا خیال ہے اللہ دے فضل و کرم دے نال انج دی گل سناؤن واسطے بھی کئیاں راتاں دی محنت ہے. میرا خیال ہے کہ 300 صفحہ پڑھیا ہے کتاب دا. 300 صفحے دے وچوں جیڑیاں گلاں کدے کسے نے نہیں سنیاں او مینوں 5 لبیاں نے بس. کنیاں گلاں لبیاں نے 5 300 صفحے دے وچوں. تے میں اسی وجہ تو آپ حضرات نوں عرض کر رہا ہاں بھی میری محنت نوں تسی ضائع نہ کریا جے. میں چاہنا بھی تواڈے پلے کوئی گل پوے. کی ہوے پلے کو گل پوے. اچھا ذہن دے وچ سچی دسے تے سوال آیا کہ نہ کہ جبریل نے اگر مٹی کی چکی ہے خانہ کعبے والی جگہ تو تے لجپال نبی کریم علیہ السلام نو مدینے شریف دے اندر کیوں دفن کیتا گیا؟ آپ جناب محترم ظاہری زندگی بسر فرمان تو بعد حضور صلی اللہ تعالی علیہ وسلم جا کے مدینے شریف دے وچ کیوں آرام فرما رہے ہیں؟ سوال آیا اے دا جواب سن. جدوں آیا طوفان نوح, کی آیا طوفان نوح آیا. طوفان نوح آیا, اے مٹی
جیڑی ہے اسی جگہ تے موجود سی مٹی اتھو روڑی تے روڑ کے مدینہ شریف دی اندر چلی گئی کسے بندے نو اگر کتاب دا حوالہ چاہیے ہوئے بندہ نچیدہ حوالہ دین واسطے تیار ہے اے نقش بندی نے کدی کچی گل نہیں کیتی اللہ دے فضل و کرم دے نال گل کری دی ہے جڑی کھری ہوے تے سائیاں نے لکھی ہوے سائیاں کن جا کے گج وج کے گل سنا جڑے مرضی میدان دے اندر گل سنا گل سنائے گا تے سنان تو بعد تیری اللہ دے فضل و کرم دے نال نبی دے جوڑے دے صدقے کبھی کانڈ نہیں لگن والی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری علی کے قدموں کی ہے سوغات دو رسول پاک کی رنجش کا نام ہے حیدری ہن اے جڑی مٹی ہے اے مٹی روڑ کے مدینہ شریف دے اندر چلی گئی جدو مٹی روڑ کے مدینہ شریف دے اندر چلی گئی لجپال نبی کریم علیہ السلام آپ جدو دنیا داری دے وچ تشریف لے کے آئے سب تو پہلا جڑا مقام ہے حضور دا دنیا داری دے وچ آن دا او خانہ کعبہ شریف دا مقام خانہ کعبہ شریف دا مقام اس بعد لجپال نبی کریم علیہ السلام آپ دنیاوی زندگی بسر فرمان کو بعد ساڑھے نبی آج بھی زندہ نہیں میری گل سنو نور دی جڑی لقد جاکم من اللہ نور و کتاب مبین قسم پیدا کرن والے دی میں گل پڑھیے قرآن دی تفسیر دے اندر پڑھیے ایدے تو بڑی گل تا کوئی نہیں میں قرآن دی تفسیر دے اندر گل پڑھیے اللہ نے اپنے نبی نو جڑیاں شانہ دے جڑا مقام عطا فرمایا ہے رب کعبہ دی قسم ہے اللہ نے اپنے نبی نو قرآن نالوی چوکی دنیا داری دے وچ شان عطا فرمائی ہے قرآن نالوی اللہ نے بہت مقام اپنے نبی نو دنیا دے وچ عطا فرمایا قرآن نبی دے تابع جنی دیر تک دنیا دے وچ لجپال نبی کریم علیہ السلام آپ ظاہری دور تے دنیا داری دے وچ تشریف نہیں لے کے آئے 1,24,000 کم و بیش انبیاء کرام علیہ السلام دنیا داری دے وچ تشریف لے کے آئے انہاں دی تشریف آوری تو بعد ساڈا نبی آیا بعد ہن ایتھے میں ایک چھوٹی جی گل عرض کراں کہ پڑھ کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھو یار جڑا مسلمان ہے وہ پڑھے لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ جڑا ہے نور دیاں دو قسماں نے کنیاں قسماں نے دو میں بہت ہی لمبی تفسیر دے اندر نہیں جاڑا ایک قسم ایسی ہے کہ جیڑی جناب کچھ دیر واسطے کچھ لمحے واسطے روشن ہوندی ہے اور او اکھاں نوں روشنائی دیندی ہے او قسم کیڑی ہے لائٹ ہو گئی رات نوں چلی ستارے ہو گئے رات نوں نکلے جناب محترم چند ہو گیا رات نوں نکلیا تیرے میرے گھر کے اندر بلب بلیا رات بلیا صبح بج گیا جناب محترم جدو سویر ہوئی سورج نکلیا انہیں دن دکھایا اس کے بعد سورج غروب ہو گیا اے نور دی جناب محترم پہلی قسم جس کے اندر علماء کرام مفتیان کرام اے فرماتے ہیں کہ نور دی پہلی قسم کے اندر اے ہوتا ہے کہ بندہ ایسی روشنائی کے سامنے ہوئے جیڑی تھوڑی دیر واسطے تھوڑے وقت واسطے ظاہر ہوئے اس بعد جناب محترم ختم ہو جاوے کہ دوسری قسم علماء کرام مفتیان کرام اے بیان فرماؤں
فرماتے نے اللہ نے جڑی دوسری قسم نور دی بنائی ہے نا او نور نہ بجھدا ہے نہ ختم ہوندا ہے نہ قیامت تک ختم ہو سکتا ہے نہ قیامت تک ختم ہو سکتا ہے مفسرین اکرام کو پوچھا او کیویں انہوں نے آکھیا پڑھو کلمہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ ایک کلمہ جڑا ہے اے جدوں لجپال نبی کریم علیہ الصلوۃ والسلام آپ دے امتی دے کسے گھر دے وچ بچہ پیدا ہونا ہے بچہ پیدا ہونا ہے تو انہیں کی کرنا ہے سب تو پہلے اپنے پتر نو انہیں پہلا کلمہ یاد کرانا ہے پہلا کلمہ انہیں یاد کرانا ہے اے اللہ نے اپنے نبی نو جڑا نور بنا کے دنیا دے وچ بھیجیا ہے نا اے ایک نور دی قسم ہے کہ جدو بندہ مومن کلمہ پڑھدا ہے کلمہ او دی جناب جسم کے اندر رسائیت کردا ہے جسم کے اندر جاندا ہے اگر بچپن چ نہیں جوانی چ نہیں بڑھاپے ویلے بھی جو بندہ کلمے دا ورد کردا ہے اس نور دی وجہ نال اللہ اس بندے دی روح نو تسکین عطا فرما دیندا ہے اچھا جیڑی گل میں کرن لگا سا لا الہ الا اللہ محمد رسول اللہ اے دا کلمہ کی اے دا ترجمہ کی بندا ہے لا الہ الا اللہ اللہ رب العالمین کے سوا کوئی عبادت گزار نہیں محمد اللہ کے رسول تھے بولو نا تھے یا کچھ دیر رہیں گے معلوم ہو یا اگر تم میں ایتھے موجود ہاں تم میں موجود ہاں کہ اسی آخنا بھی فلانا بندہ ایتھے ہے کہ یہ فلانا بندہ ایتھے ہے اگر تم میں مر جائیے تیرے میرے مرن تو بعد تیری میری اولاد تینوں میں نو یاد رکھے تیرے میرے جناب محترم مرن تو بعد پوکرے تک اے پیری تیری میری یاد رہے آخر ساڈا فلانا بندہ سی ساڈا دادا سی ساڈا پردادا سی وہ اے جناب محترم دنیا داری دے وچ کام کردا سی تے ایتھے اللہ نے کی فرمایا ہے قیامت تک جڑا بندہ دنیا داری دے وچ آنا ہے اس بندے نو اللہ دے آخری نبی نو رسول مننا پڑے گا تسلیم کرنا پڑے گا اقرار کرنا پڑے گا اور کہنا پڑے گا کہ اللہ کے دنیا داری میں محمد رسول اللہ ابھی بھی رسول ہے ابھی بھی رسول ہے آؤ ہن میں نور دی گل کراں کہ اللہ نے اپنے نبی دے نور دی کیویں تقسیم فرمائی بولو ذرا سبحان اللہ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ میرے خیال تھک گیا جی قسم میں پیدا کرنے والی میں دو کو گلاں سنا کے جنہ میں ریلیکس ہویا نا تسی اننے ریلیکس ہوئے ہو وہ میں تو تنوں پہلے ہی کہا بھی بندے جڑے نہ تھک جاندے نا جڑا تھکیا ذرا ہاتھ کھڑا کرو تھکیا کوئی نہیں تے جڑے ایکٹیو بیٹھے نے ذرا ہاتھ کھڑے کرو بولو ذرا سبحان اللہ اللہ رب العالمین لجپال نبی کریم علیہ السلام آپ کی بارگاہ کے اندر حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ حاضر ہوئے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم سونے ودھا دے مکڑے ودیا واللیل دیا ظلفہ والیا علم نشرہ دے سینے والیا سونے محبوبہ دنیا داری دے اللہ نے سب تو پہلے کیڑی چیز نو پیدا فرمایا ہے اللہ نے دنیا دے وچ تانوں سمجھ آ رہی کہ نہیں آ رہی سچی گل دسیا پھر یار نال ساتھ دیو تانوں سمجھ آ رہی میرے بھرا نے انہاں دا میں ترلا مار لاں گا میں اپنا بھی گزارا کر لاں گا میرا مقصد ہے کہ تواڈے پلے کوئی گل پوے تانوں سمجھ آ رہی جنوں نہیں آ رہی او ذرا دسو
سارے نے مطلب باری نہ کو سبحان اللہ بولتا ہے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ پال نبی کریم علیہ السلام دی بارگاہ دے اندر حاضر ہوئے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم اللہ رب العالمین نے خالق کائنات نے مالک کائنات نے دنیا داری دے اندر سب تو پہلے کیڑی چیز نو پیدا فرمایا ہے لجپال نبی کریم علیہ السلام آپ نے فرمایا ہے جابر اللہ رب العالمین نے دنیا داری دے اندر کل کائنات کی تخلیق فرمان تو پہلے اللہ نے تیرے نبی دے نور نو اپنے نور دے وچوں پیدا فرمایا ہے اپنے نور دے وچوں پیدا فرمایا ہے لجپال نبی کریم علیہ السلام سن اللہ نے کائنات کیویں بنائی ہے قسم خدا دی میں کہنا اے حدیث تو پہلے نہیں سنی ہونی سن کے سینے تے ٹھنڈ نہ پوے تے نقش بندی دا نام اٹھا دیا جائے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ نے جدو عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم اللہ نے سب تو پہلے آپ کے نور تخلیق فرمایا لجپال نبی کریم علیہ السلام آپ نے فرمایا ہاں اللہ نے سب تو پہلے میرے نور نو اپنے نور دے وچوں پیدا فرمایا جدو اللہ رب العالمین نے نور نو پیدا فرمایا اللہ نے اس نور نو 12,000 سال تک اپنے قرب دے اندر رکھیا کنے سال کنے 12,000 سال تک اللہ نے اس نور نو اپنے قرب دے اندر رکھیا حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ سنو تواڈے واسطے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ منہ دے وچ صحابی رسول نے انگلی پائیے سوچی جا رہے نے حضور نے فرمایا 12,000 سال تک اللہ نے اس نور نو جناب محترم اپنے قرب دے اندر رکھیا قرب دے اندر رکھن تو بعد اللہ رب العالمین نے اس نور دے 4 حصے کیتے کنے اللہ نے 4 حصے کیتے حضرت جابر سنی جا رہے ہیں لجپال نبی کریم علیہ السلام آپ نے فرمایا ایک حصے دے نال اللہ نے عرش نو بنایا دوسرے حصے دے نال اللہ نے کرسی نو بنایا تیسرے حصے دے نال جناب محترم حاملین عرش اور جناب محترم کرسی دے خازنہ نو اللہ رب العالمین نے پیدا فرمایا پھر جناب محترم جڑا چوتھا حصہ بچیا 3 حصے تقسیم ہو گئے جڑا چوتھا حصہ بچیا اللہ رب العالمین نے اس حصے نو 12,000 سال تک مقام محبت کے اندر رکھیا 12,000 سال تک اللہ نے چوتھے حصے نو مقام محبت کے اندر رکھیا رکھ کے جناب محترم جدو پورے 12,000 سال گزر گئے اللہ نے اس حصے دے پھر اللہ نے 4 حصے تقسیم فرمائے 4 حصے اللہ نے 12,000 سال تک مقام محبت کے اندر رکھن تو بعد اللہ نے جناب محترم 4 حصے کیتے ایک دنال جناب محترم قلم نو بنایا دوسرے دنال جناب محترم لون نو بنایا تیسرے دنال اللہ رب العالمین نے جنت نو پیدا فرمایا اور چوتھے حصے نو اللہ رب العالمین نے 12,000 سال تک مقام خوف کے اندر رکھیا 12,000 سال تک اللہ نے اس حصے نو مقام خوف کے اندر رکھیا مقام خوف کے اندر رکھیا ایک قسم نو جدو اللہ نے 12,000 سال تک مقام خوف کے اندر رکھیا تو جناب محترم اللہ رب العالمین نے اس چوتھے حصے دے پھر اللہ نے 4 حصے تقسیم فرمائے 4 حصے اللہ نے تقسیم فرمائے نے جناب محترم انہاں 4 حصوں دا اللہ رب العالمین نے کی بنایا ایک حصے دے نال اللہ نے عقل بنائی تیری میری عقل بنائی تیرے والدین دی میرے والدین دی اللہ نے عقل بنائی ولیاں نو اے ہوئی اللہ نے عقل عطا فرمائی نبیاں نو اللہ رب العالمین
حصہ عطا فرمایا دوسرے دنال اللہ رب العالمین نے جناب محترم علم و حکمت نو پیدا فرمایا تیسرے حصے نو اللہ رب العالمین نے تیسرے حصے دنال عصمت و توفیق نو جناب محترم پیدا فرمایا اور جڑا چوتھا حصہ بچیا اینو اللہ نے پھر 12,000 سال تک مقام حیات اندر رکھیا ہے تو یہ جملے ضائع کیتے جا رہے ہیں بول جا سبحان اللہ 12,000 سال تک اللہ نے انہوں مقام حیات اندر رکھیا کدی اندر رکھیا مقام حیات اندر رکھیا میرے کل الفاظ کوئی نہیں تو انہوں بلان واسے میں سونے نبی دے سونے فرمان توڑے سامنے رکھ سکنا وا اللہ دے فرمان رکھ سکنا وا او دے محبوب دے فرمان رکھ سکنا وا قسم رب ذل جلال دی جس دے قبضہ قدرت اندر تیری میری جان ہے ایس دنیا داری دے وچ تیرے تے میرے نبی تو بعد دنیا داری دے وچ رہندے ہویا دنیا داری دے وچ رہندے ہویا دل تے روح سکون دین والا یا اللہ دا ذکر ہے یا او دے نبی دا ذکر ہے اس حصے نو اللہ نے 12,000 سال تک ایتھے مزہ ہونا ہی 12,000 سال تک اللہ نے مقام حیات اندر رکھیا جناب محترم جدوں اس حصے نو اللہ نے مقام حیات اندر رکھیا تے اللہ نے اس حصے وال نظر فرمائی نظر فرمائی کی کیتا اس حصے وال اللہ رب العالمین نے جناب محترم نظر فرمائی جدو نظر فرمائی اے جڑا چوتھا حصہ سی اے دے وچوں 1,24,000 ہائے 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 جملہ دایا کر دیتا یار 1,24,000 پانی دے قطرے ڈگے کی ڈگے کی ڈگے سونت نہیں جگہ ستے تے نہیں انجی دی تقریر تسی 50,000 والا مولوی لایا انہیں بھی سناونی تانوں انہیں بھی نہیں سناونی ہے جی جدو جناب محترم اس نور وال جڑا مقام حیا والا ہے جنوں اللہ نے 12,000 سال تک مقام حیا کے اندر رکھیا اللہ رب العالمین نے جدو اس نور وال نظر پائیے اس نور نو پسینہ آیا اے دے وچوں 1,24,000 پسینے دے قطرے ڈگے نے اونا قطریاں دی وجہ نال اللہ رب العالمین نے دنیا داری دے وچ ایک ایک نبی تے رسول بنا کے بھیج چھڑیا ہے ایک قطرے نال اللہ نے 1,24,000 نبی تے رسول بنا کے بھیجے نے جناب محترم جدو 1,24,000 نبی تے رسول دنیا داری دے اندر تشریف لے کے آئے انہاں دیاں روحاں نو اللہ نے پیدا فرمایا سن انہاں دیاں روحاں نو اللہ نے پیدا فرمایا انہاں روحاں نے لیا سا جی نواندے نے سونے آسیانے لوگ سامدہ تا مسائی کوئی 1,24,000 نبیاں دیاں روحاں نے سا لیا بول یار کی لیا 1,24,000 نبیاں دیاں روحاں نے سا لیا جدو انہاں نے سا لیا اللہ رب العالمین نے انہاں دے بدلے اللہ رب العالمین نے انہاں دے ساواں دے وچوں پھر جڑیاں نور دیاں شعاواں نکلیاں اللہ رب العالمین نے انہاں شعاواں نو پھر تقسیم فرما دیتا جدو تقسیم فرمایا ایک حصے دے نال اللہ رب العالمین نے عدل تو لے کے اب تک جننے بھی اولیاء دنیا دے وچ آن والے نے جننے بھی اولیاء دنیا دے وچ آن والے نے ایک حصے دے نال اللہ نے اپنے ولی بنائے نے ایک حصے دے نال اللہ رب العالمین نے تینوں تے مینوں جڑا جاندا ہے کہ نبی نو جناب محترم کندھ دے پیچھے دا پتہ نہیں نبی نو دیوار دے پیچھے دا پتہ نہیں میں آکھیا تو نبی نو پڑھیا ہی نہیں تو نبی دے فرمان پڑھے ہی نہیں تو ایتھوں جانیا ہی نہیں نبی نو ویکھ اللہ دا نبی کدوں دے فرمان سنا رہا ہے اللہ دا نبی
کدو دا فرمان سنا رہا ہے اجے اللہ اپنے نبی دے نور نو تقسیم فرما رہا ہے حضور جدو دنیا داری دے وچ آئے نے حضرت جابر سامنے بیٹھے نے اودو دی گل اج لجپال نبی کریم علیہ السلام حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما رہے ہیں حضرت جابر نو لجپال نبی کریم علیہ السلام آپ بیان کر کے دس رہے ہیں جناب محترم جڑا تیسرا حصہ بچیا تیسرے دن اللہ رب العالمین نے جڑے شہداء نے اللہ نے انہاں نو مقام عطا فرمایا جناب محترم دیکھ پوری کائنات اللہ نے بنائی ہے پوری کائنات اللہ نے بنائی ہے اپنے نبی دے نور دی وجہ نال بنائی ہے جناب محترم جلو اللہ دے نبی دے نور دی وجہ تو بنی ہے پھر اسی جناب محترم گلیاں گلیاں دے اندر بازاراں دے اندر ایک کیوں نہ تذکرہ کریے کہ نور اجلی چمکیا پیر سید زاہد حسین شاہ صاحب دعوت برکاتہم القدسیہ سٹیج کی زینت بنے ہم دل کی ادھا گرائیوں سے خوش آمدید کہتے ہیں اہلا و سہلا مرحبا جی رب سبحان اللہ تشریف رکھو آل نبی اولاد علی اللہ رب العالمین اے ہو جڑے سونے سید نے انہاں دا سایہ اللہ قیامت تک ساڈے سنیاں دے سراں تے تا دیر قائم و دائم فرمائے کیونکہ انہاں تو بغیر دنیا داری دے وچ کوئی ساڈے کو ذریعہ وسیلہ ہے تے اے بڑی خوش بختی دی بات ہے کہ جناب آقا دا میلاد غلامہ دے ویڑے تے غلامہ دے ویڑے دے وچ نبی دی آل دے ایک فرض ساڑے درمیان تشریف لے کے جناب محترم میں آپ حضرات کے سامنے عرض کر رہے ہیں کہ نور اجلی چمکیا غائب اندھیرا ہو گیا نور اجلی چمکیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا تاتا سویرا ہو گیا اے اللہ نے جڑیاں اپنے نبی نو شانہ عطا فرمائیاں نے نا اگر تسی میں قسم پیدا کرنا لگی کہ ساری ساری رات سارا سارا دن اگر اسی لا دئیے لکھن تے لجپال نبی کریم علیہ السلام دی زلف امبرین دے ایک وال دی تعریف نہیں لکھ سکتے ایک وال دی تعریف نہیں لکھ سکتے تقریباً گھنٹہ دا ہو گیا لگیا نو ایک چھوٹی جی گل نور علی کیونکہ میں نور تو باہر تو نہیں گیا لیکن اے بھی پہلے لجپال نبی کریم علیہ السلام دنیا دے بھی تشریف لے آن تو پہلے
حضرت عبد المطلب ستے پے نے تے ستے خواب دے وچ کچھ ویکھیا علاقے دے لوگاں دے کولوں پوچھیا آکھیا یار ایتھے کوئی عورت ہے کاہنا عورت جیڑی خواباں دی تعبیر دسدی ہوے ایدے وچ بھی میں آپ حضرات دے سامنے عرض کر دیواں کہ خواب جیڑے بھی بندے نوں جیڑا آوے ہر بندہ ہر خواب جڑا ہے ہر کسے دے اگے بیان کرن والا نہیں ہوندا جڑے علم والے لوگ نے دنا لوگ نے انہاں دے سامنے تسی خواب نو بیان کریا کرو انہاں کول خواباں دی تعبیر پوچھیا کرو بعض اوقات اس طرح ہوندا ہے بھی خواب دی تعبیر ہور ہوندی ہے تے جڑے ٹل مارن والے نا ٹل مارن والے لوگ او ایویں جدوں انہاں نے خواب دی تعبیر دسنی ہے تے بندہ اندروں دی قسم خدا دی ویسے ہی ادا مک جاندا ہے حضرت عبد المطلب آپ نے جدو خواب آپ نے ویکھیا تے ویکھ کے تے لوگاں تے کولوں پوچھیا انہاں کیا بھی فلانی جگہ تے آپ گئے آپ نے اودے کولوں پوچھیا آپ نے فرمایا بھی میں راہ سکتا ہوں تو میں ویکھیا میرے سینے دے وچوں ایک نورانی درخت اگیا کیوں گیا درخت اگیا او دیاں شاخاں جیڑیاں نے او جناب محترم آسمان تک پھیل گئیاں نے اور جڑے ساڈے قبائل نے انہاں قبیلیاں دے وچوں بعد لوگ جڑے نے او دے نال لمکے نے اور انہاں نے او درخت دیاں شاخاں پکڑیاں ہوئیاں اور بعد جڑے نے او پکڑدے نے تے او ڈگ پیندے نے کائنہ جڑی ہے انہیں کیا کیڑے قبیلے دے نال تعلق ہے فرمایا قبیلہ قریش دے نال فرمایا تیرا نام کی ہے فرمایا میرا نام ہے عبد المطلب کائنہ جڑی ہے کتاب بند کی تھی آکھن لگی عبد المطلب قسم پیدا کرنے والے دی تیری نسل دے وچوں اللہ ایک بچہ پیدا فرمائے گا جدی حکومت جناب روح زمین تے ہوے گی اور اللہ دے جڑے فرشتے نے او بھی اس تیری نسل دے وچوں جڑا بچہ پیدا ہوے گا اللہ دے فرشتے بھی اودی بڑی قدر کریا کرن گے اللہ دے فرشتے بھی انہی بڑی قدر کریا کرن گے اور کاہنہ آکن لگی ہے کہ تو علاوہ کچھ نظر آیا آپ نے فرمایا میں دیکھیا جدو درخت انجھے پھیلے آتے اودے پھیلے دی وجہ نال پوری کائنات روشن ہو گئی کائنات پر کھڑی ہو گئی آکن لگی عبد المطلب تیرے مقدرہ تو میں قربان جاوا تیری نسل دے وچوں جڑا بچہ پیدا ہوے گا اللہ اس بچے نوں نبوت دا تاج عطا فرمائے گا اللہ اس بچے نوں نبوت دا تاج عطا فرمائے گا میرے دوستوں اور بزرگوں اللہ رب العالمین دے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم اچھا گھنٹہ ہو گیا بیان کر دیا صحیح دسیا جو میں نعرہ تو نہیں ماریا کہ نعرہ بولو تو صحیح ہے تو پھر تسی پریشان ہو گئے کیوں پہ گیا میں تو ایک گل کیتی ہے بھی گل جڑی ہے زندیاں نال ہوندی ہے زندہ جڑا بندہ ہے زندہ دل انسان ہے اس بندے نو گل سمجھاؤن والی ہوندی ہے جڑا مردہ بندہ ہوے مردے دے اگے رونا ہی ہوندا ہے اور جڑا مردہ دل انسان ہے او دے اگے تسی جنیاں بھی کیتی جاؤ نہ او دی عقل دے وچ بہنی ہے نہ دل دے اندر بہنی ہے ایدی وجہ کی ہے کہ وہ مدت تھے اپنے زمانہ میں مسلمان ہو کر ہم آج ذلیل و خوار ہو گئے تارک قرآن ہو کر جدوں دا جناب نبی دا دین چھڈیا نبی دا قرآن چھڈیا نبی دا فرمان چھڈیا ہے اللہ رب العالمین دے حکماں نوں جدوں تے اسی بھول گئے ساڈے پر ایتھے میں قسم سے آکھی آنا بھی ایتھے اگر کوئی ٹولا والے ہوندے جے کوئی جناب ایتھے کوئی نچن والا ہوندا تے اسی واہ واہ کردے ہونا سی اسی سارا کچھ کردے ہونا سی میں تانوں یار نبی دی حدیثاں پڑھ کے سنا رہا نبی دے فرمان پڑھ کے سنا رہا اسی اے مست ہو کے بیٹھے
اپنے اندر اسی فکر پیدا کریے کہ اسی کی کر رہے ہیں اپنے آپ دے نال اللہ نے کیڑے مقصد واسطے سانو دنیا داری دے وچ بھیجیا اسی کی کر رہے ہیں اچھا تسی ایک گل آخری گل 2 تو 3 منٹاں دے وچ مکا کے تے بس اگر تیرے میرے پتر دی سالگرہ ہو گئی چاچے تائے مامے پھوپھیاں سارے کی کرتے کیک کٹیچنا ہے گھر دے وچ جنہاں دا بچہ ہے وہ بچے دے چاچے بھی آ گئے تائے بھی آ گئے مامے بھی آ گئے پھوپھیاں بھی آ گئے سارا کچھ سارے آ گئے لیکن وہ خالی ہاتھ نہیں آئے کوئی نہ کوئی شے لے کے آئے کوئی نہ کوئی شے لے کے آئے نے کی لے کے آئے نے گفٹ لے کے آئے نے اسی سال بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم دا میلاد پاک تا مناونے اور مناونا چاہیے یہ ساڈا عقیدہ ہے ساڈی مجبوری نہیں نبی دا میلاد مناونا اور منانا جائز ہے اور سانو منانا چاہیے ساڈا عقیدہ ہے میلاد او دا ہوندا جڑا زندہ ہوے یاد اونوں کیتا جاندا ہے جڑا زندہ ہوے ساڈا نبی اللہ دے فضل اللہ رب العالمین دے فضل و کرم دے نال زندہ ہے ساڈیاں اج بھی نبی کریم علیہ الصلوۃ والسلام سنتے نے حتیٰ کہ میں اتنے تک پڑھیا کہ جڑا مومن بندہ درود پڑھدا ہے اس بندے دا درود سب تو پہلے لجپال نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر پیش کیتا جاندا ہے کہ سونیا فلانی بستی دے وچ بیٹھا غلام فلانے دا پتر فلانے دا پوترا ایس عقیدت دے نال درود پڑھیا سو حضور صلی اللہ تعالی علیہ وسلم اگر آپ دی بارگاہ دے وچ مقبول ہوئے تے رب دی بارگاہ دے وچ قبول ہوندا ہے اگر حضور دی بارگاہ دے وچ قبول نہ ہوئے تے اللہ بھی اس بندے دا درود قبول نہیں کردا اللہ بھی قبول نہیں کردا اسی نشانیاں لے کے جانے ہیں اسی جناب کی لے کے جانے ہیں گفٹ لے کے جانے ہیں ہر سال اسی میلاد مناونے ہیں لیکن حضور صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی ولادت مناونے ہیں ولادت دی خوشی کرنے ہیں کیا آج تک کدی اسی انج کیتا ہے کہ اسی بھی اپنے نبی دی بارگاہ دے وچ کوئی تحفہ پیش کیتا ہو اپنے اندر چاہتی اسی بھی کدی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچ کوئی تحفہ پیش کیتا ہے اج ساڈے کول وقت ہے آؤ غلامو لجپال نبی کریم علیہ الصلوۃ والسلام دے نال محبت کرنے والے ہو جڑا غلام ہوندا ہے محبت کردا ہوندا ہے او اپنے آقا دی ہر گل مندا ہے تسلیم کردا ہے اپنے آقا نو فالو کردا ہے یقین فرماؤ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ نو فالو کرنا تے آ حضور دی کی ہے بولو یار نا ہوندا جی کی ہے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی سنت مبارکہ ہے تے تسا دسو بھی جڑا بندہ جو نائی دے اگے جا کے بیٹھ کے تے اسرا لوا لوے او نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نو فالو کر رہا ہے یا انگریز نو فالو کر رہا ہے او نبی نو اپنا آقا مان رہا ہے یا انگریز نو آقا مان رہا ہے اللہ اکبر ہے گلاں سوچن والیاں نے اے گلاں دل دی تختی تے لکھن والیاں نے اسی آکھیے غلامی رسول میں موت بھی قبول ہے نبی دی غلامی دے وچ موت قبول کیتی بیٹھا ہے تے نبی دی غلامی دے وچ آ کے جناب محترم داڑھی نہیں قبول کر سکدا نبی دی غلامی دے وچ آ کے 5 ٹائم جڑی نماز ہے قبول نہیں کر سکدا نبی دی غلامی دے وچ آ کے اسی نعرے تے بڑے لاونے ہاں اے کوئی اسی عاشق رسول نہیں اے ساڈے جھوٹے دعوے نے اسی جھوٹے عاشق ہاں اسی قسم خدا دی اللہ رب العالمین دی پیدا کرنے والے دی قسم ہے اسی دنیا داری دے وچ رہ کے نبی دے نال دھوکا کرتے پے کل قیامت دا دن ہونا ہے نبی کریم نے ایویں تیرے میرے تو جدوں منہ پھیر لینا تو دس اوتھے نہ امی نے ہونا نہ ابے نے ہونا دنیا داری دے وچ اسی سارے نو کسے نہ کسے دا کولوں سہارا لے لیندے ہاں قیامت والے دن کدا سہارا لینا ہے
جدو دنیا داری دے وچ نبی دے فرمان نو فالو نہیں کیتا صرف سکا نعرہ لا چھڑیا جھوٹا نعرہ لا چھڑیا آؤ آج بھی ٹائم ہے آج بھی وقت ہے آ جاؤ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے در اقدس تے آج بھی اسی کچھ بھی نہیں بگڑیا آج قسمیں گھراں دے وچ گلاں بڑیاں لمیاں ہو رہی نے اولاداں جڑیاں نے نافرمان ہو رہی ہیں تسی دسو بھی کیڑا بندہ ہے جدی اگے او دا جوان پتر آ کے باہروں آوے تے بولدا نہیں کیڑا بندہ ہے جدے ہتھی او دا جوان پتر نہیں پیندا کیڑی ماں ہے جدے اگے او دی جوان تیاں بولدیاں نہیں او دی نافرمانی نہیں کردیاں ایڈی وجہ کی ہے سویرے سویرے اٹھنا ہے تے پہلے پتہ کی ہوندا سی جدوں سویرے سویرے اٹھدے ساں تے ایک دیوا ہوندا سی دیوا بالیا جاندا سی تے سویرے سویرے مائیاں دی آواز آوندی سی الحمدللہ رب العالمین نہ جو ماما رہ گیا نہ باپ رہ گیا نہ وہ دودھ رہ گیا نہ لسیاں رہ گیا سویرے سویرے اٹھے ہونے ٹی وی لایا ٹی وی دیکھیے تلاوت چل رہی ٹی وی دیکھیے جی سارے گھر دے وچ تلاوت ہو رہی ہے تے جناب سارے کوئی ادھر موبائل تے لگا ہے کوئی ٹک ٹاک دیکھ رہا ہے کوئی جناب سنیپ چیٹ تے لگا ہے کوئی فیس بک تے لگا ہے ادھر گانا لگا ادھر ٹی وی تے جناب قرآن پاک لگا تسی دسو اے قرآن گھر دے وچ اسی برکت واسطے لایا ہے یا اپنے گھر نو جناب محترم اور اپنے گھر دے وچ زحمتاں پریشانیاں لیان واسطے اسی قرآن دی تلاوت لائی کیڑے پاسے گئے ساڈیاں سوچاں کدھر گئیاں آؤ میں ہاتھ نہیں کسے دا کھڑا کروں گا اگر کسے دے دل دے اندر گل بہ جاوے میں نہ خدا را نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے جڑا سانو دین دیتا ہے وہ دین اے دیتا ہے کہ میری امت اس دین نو فالو کر کے اپنی آخرت بنا اللہ دے نبی نے صرف اس واسطے سانو دین دیتا ہے تے اسی جس طرح علامہ صاحب پہلے فرما رہے سن لوگ آ موبائل سن کے تے قسم خدا دی لوگ گمراہ ہوئے پہلے عجیب سوال اسی کتاب کھول کے سامنے رکھی بیٹھے ہیں جناب موبائلاں دے وچ آ جناب اسی صحیح بخاری شریف پڑھی ہے تے آ مسلم شریف کڈی ہے تے آ جناب ابو داؤد شریف کڈی ہے فلانی کڈی او مسند جڑیاں حدیثاں موبائلاں دے وچ نے قسم خدا دی انہاں دی عبارتیں تبدیل ہوئیاں پیاں نے شاہ جی انہاں دی عبارتیں تبدیل ہوئیاں پیاں نے جڑا اصل نسخہ ساڈے کول ہوندا اسی کھول کے اس بندے دے سامنے رکھنا بندہ مطلب واسطے جاری نہیں ہوندا بندہ سے جاری نہیں کیوں اس بندے نے انگریز نو فالو کیتا ہے انگریز دی بنائی ہوئی چیز نو اگر او نبی کریم دے قانون نو بندہ فالو کردا نبی دیاں حدیثاں نو بندہ فالو کردا تے جڑا نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم درس دے کے گئے نے جڑا کتاباں دے وچوں فائدہ لبدا ہے او بندہ کتاباں دے وچوں فائدہ حاصل کردا اس بندے نے کدے بھی انج نہیں کرنا خدا را اج بھی اسی پیچھے مڑ پئی ایدے دھیانے نہ لگی ایدے نیڑے نہ لگی اگر کوئی گل پوچھنی ہے اپنے علماء حق اہل سنت جڑے نے انہاں دی بارگاہ دے وچ جاؤ علامہ صاحب حضور شاہ جی اسی تواڈے قدماں دے وچ حاضر ہو کھلوتے ہاں اے ساڈا ایک مسئلہ ہے تے مہربانی فرماؤ تے مسئلہ حل کر دیو یار ایک چھوٹا جہا مسئلہ تسی موبائل تو کردے پے جی اوئے انہاں دی بارگاہ دے وچ چلے جاویے جا کے دعاواں کرا دیوی اللہ مشکلاں آسان فرما دیندا ہے تے تسی کیڑے جناب چکراں دے وچ پے جے صرف آ موبائل نہیں سارا کچھ بنا لیا سی موبائل نو سارا کچھ بنا لیا کوئی اگر پیر دے خلاف جناب کو بولدا ہے اونوں آکھے آ بندہ گلاں صحیح کردا آ پیراں نے تے سانو سارا کچھ کیتا ہے آ پیراں دے نال تے اسی جیونے ہاں ایک بستی دے وچ حضرت لوط علیہ السلام آپ دی قوم تے جدو عذاب آیا نا آپ دی قوم تے جدو عذاب آیا عذاب جنی دیر رکیا رہا حضرت لوط علیہ السلام دی وجہ نال عذاب رکیا رہا
حضرت لوط علیہ السلام دی وجہ نال عذاب رکیا رہا. پھر فرشتے آئے, انہوں نے حضرت ابراہیم علیہ السلام نو آکھیا, انہوں نے آکھیا جی حضرت لوط علیہ السلام نو پیغام بھیجو, انہوں نے آکھو بھی اس بستی دے وچوں باہر آ جاؤ, اسی اللہ دا عذاب جڑا او لے کے آئے ہیں. حضرت ابراہیم علیہ السلام آپ نے فرمایا جڑی بستی دے وچ, جڑے علاقے دے وچ, جڑے پنڈ دے وچ ایک بھی رب دا پیارا ہوے, کیا اوتھے اللہ دا عذاب آ سکدا ہے؟ انہوں نے آکھیا جی جڑا اللہ دا پیارا ہوے او اللہ رب العالمین اور او دے نبیاں دی دیناں دی تبلیغ جنی کرے, لوگ اس بندے دی گل نہ منن, آخر کار رب اپنے پیارے نو بچا لیندا ہے. جڑے بستی علاقے والے لوگ ہون, اللہ انہاں نو برباد فرما دیندا ہے. آ ویکھو ساڈے تے سیلاب آیا, لوگ ڈبے پے نے, لوگ گھروں بیکار ہوئے پے نے, نہ کسی دا مال رہ گیا, نہ ڈنگر رہ گیا, نہ پیسہ رہ گیا, نہ گھر رہ گیا, نہ باہر رہ گیا, لوگ کنے پریشان نے. کیا اجے بھی ساڈی عقل اے تسلیم نہیں کرتی بھی یہ اللہ دا عذاب ہے ساڈے تے؟ حضرت نوح علیہ السلام آپ دی جڑی قوم ہے انہاں تے جڑا جناب محترم عذاب آیا, کیڑا زمینی عذاب, انہاں تے بھی سیلابی عذاب ہی آیا نا. تے تسی دسو بھی حضرت نوح علیہ السلام نو اللہ نے حکم فرمایا تو کشتی بنا لا, جڑے تیرے منن والے نے انہاں نو بٹھا لا. حضرت نوح علیہ السلام دا اپنا جڑا پتر ہے او بھی انہاں دے نال لگا گیا, کیوں اپنے باپ دی نافرمانی کردا سی. تے تسی دسو بھی یہ زمینی عذاب جڑا سیلاب آ رہا ہے, تسی دسو بھی یہ ساڈے تے اللہ دا عذاب نہیں, اجے ساڈیاں اکھاں تسلیم نہیں کر رہی. اللہ اکبر, گلاں سوچن والیاں نے, ساریاں سوچن والیاں نے. اے کدے کلے پیاں رات اے بندہ نے چیز دی گل سوچیا جے کہ بندہ سانو کی آ گیا راتی.